وے انس بلال نبی دیو یارو تے تسی نبی کتھے چھڈ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا کوڑ گمان دے پھر کیوں کری یار یارانو اندر خاک چھپان دے وے بلال منو دس تے سینا پیغمبر دے شاریاں تے جان دین والے تو میرے بابے نو کیویں دفن کر کے آ گیا ہے انس دس تے سینا میرے بابے دا چن جیا مکھڑا کیویں دفن کر کے آ گئے اللہ اکبر تاریخاں والے اسباب نو لکھیا ہے سیدہ فاطمہ نو اپنے بابے دے جام دا اتنا غم ہویا ہے میری آقا تے جان تو بعد 6 ماہ سیدہ فاطمہ صرف زندہ رہیاں نے اور انہاں 6 مہینیاں دے اندر کسے نے فاطمہ نو مسکراندا ویکھیا ہی کوئی نہیں سیدہ فاطمہ دیاں لباں دیاں مسکراہٹاں اڈ گئیاں نے اپنے بابے دی جدائی تو بعد